سنایا حضرت عباس علمدار دا جناب جس ویلے لاشا اٹھا کے لے کے آئے نے خیمیاں دی اندر رکھے آئے کو حرام مچ گیا وے ہر پاسے روم دی آواز آؤں دیئے میرے امام نے فرمایا ان اللہ مع الصابرین صابران دی اولاد جے صبر کرو صابران دی اولاد جے حضرت سیدہ ثانیہ زہرا اپنے ویر عباس جناب ویکھ کے آنسو بہا رہیاں نے ادھر انہوں محمد دے لاشے پہ ہوئے نے آخر کر اختصار نہ لرز کردہ جاما ادھر جڑے ویلے جناب شہزادہ حضرت علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جناب ذوالفقار حیدری پکڑیے تیاری کرنا شروع کی تھی مولا حسین دے آگ کے قدمات سر رکھیا آکھیا ابا جی اجازت جانا ماں اجازت منگنا آیا ماں میرے آقا لجپال حسین نے فرمایا نانا بیٹا تینوں میں کیویں اجازت دے ماں تو ٹر گیوں میرے نانے دی تصویر ٹر جائے گی تو ٹر گئے تو ہم شکل رسول میرے نانے دی تصویر غائب ہو جاوے گی میرے مولا حسین دے قدمہ تے سر رکھ کے شہزادہ علی اکبر عرض کر دینے ابا جی جس نانے دا ہم شکل آؤ اسے نانے دے نات اجازت مانگنا ماں ایک قیامت تک آنے والے لوگ اے نہ کہہ دین باپ چلا گیا بیٹا بیٹھا رہا نانا ابا جی میں نو اجازت دیو فرمایا پترا علی دلال آؤ روک داتے نہیں پر جا اپنی تیر میرے نالو زیادہ حق تیری پھوپھو ثانیہ زہرا داوے جا جا کے پوچھ لے اجازت مل دیئے تے ٹھیک ہے ان ثانیہ زہرا دے خیمے وال ایکیدہ خیمہ سیدہ زینب سلام اللہ علیہ سیدہ ام کلثوم علی دیاں جائیاں دا خیمہ ہے شہزادہ علی اکبر چل دیاں خیمے دے اندر آئے نے کہ ادھر سیدہ ثانیہ زہرا اپنے پتران دے لاشے دے قریب بیٹھ کے آنسو بہا رہیاں نے اللہ دی بارگاہ چرد کر دیاں نے مولا اے ثانیہ زہرا دبال جڑا تیرے نا تو عبار دیتا ہے جڑی دولت تیرے نا تو قربان کر دیتی ہے اللہ میرے ویر حسین دے قدمہ دا صدقہ قبول کر لے ادھر علی اکبر آکے ویکھیا پھوپھو اماں سامنے کھڑی ہو گئیاں آکھیا آجاوے علی اکبر آج علی اکبر حضرت علی اکبر دے سر تے ہاتھ رکھے نے پیار کیتا ہے فرمایا کیویں آئے علی اکبر آکھیا پھوپھو اماں اجازت لینا آیا وہاں میں نہیں جانا چاہنا میدان کارزار دے اندر سیدہ جناب ثانیہ زہرا دیاں کھانچیاں سو آگئے آپ نے فرمایا پترا یاد رکھی مینوں اپنے پتر نہیں ہو یاد رہنے بے اکبر پلنی نئی تصویر تیری میں بیٹا تو تے ہم شکل رسول ہیں تینوں اجازت کیویں دے دے ماں مختصر کراں اجازت ہوئی سیدہ سکینہ نال پیار کیتا ہن میرے امام حضرت سیدہ سکینہ نال پیار کیتا اینج کر کے کلاوے چلائے کے اپنی ہمشیر ننی ہمشیر نو سینے نال لایا حضرت سیدہ سکینہ رو کے آکیا ویرا صبح تلے کے ویر میدان میں گئے نے پر واپس نہیں آئے ویر گئے ضرور نے پر کوئی ویر مڑ کے واپس نہیں ہو آیا ویرا تو کدھر جا رہے ہمیں آکھیا ننی سکینہ دے سر تے ہاتھ رکھ کے ننی سکینہ دے سر تے ہاتھ رکھ کے فرمایا اے میری ہمشیر پریشان نہ ہو اے میری ہمشیر جدھر ابو بکر بن علی ٹر گئے عمر بن علی چلے گئے عثمان بن علی چلے گئے ادھر تیرا ویر علی اکبر جا رہے آوے حضرت سکینہ دیاں آہیں نکل گئیاں آپ فرما دیاں نے انشاءاللہ مرن نویر کسے دے وے علی اکبر انشاءاللہ مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا شہزادہ علی اکبر میدان کارزار دا
رخ کیتا کوفی لا یوفی فی النار دب دبا کے دوڑ دے جا رہے ہیں میرے علی اکبر شہزادے نے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے شہزادہ علی اکبر جس وقت عزیزان گرامی حضرت شہزادہ علی اکبر جوان مردی نال مقابلہ کیتا اور کوفیاں دی جناب والا لاشاں دے انبار لگ گئے عمر سعد بول اٹھیا کہن لگا عمر سعد کہندا ہے یک بارگی نال حملہ کرو تسی نہیں جاندے کون ہے ایدیاں رگاں چ حیدر کرار دا خون ہے اے حسین ابن علی دا پتر علی اکبر آیا جے اینو معمولی نہ جانے جے کیوں اینو معمولی نہ جانے جے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے تین دن دے تریائے سید تین دن دے تریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا اے بیت یزید قبول نہ کیتی اے تقیہ آل نبی دیاں شانہ آزم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدانہ شہزادہ علی اکبر بڑی جوان مردی دے نال انہاں ظالمہ دا مقابلہ کیتا فنار کر دے جا رہے نے عمر سعد بول اٹھیا کھن لگا علی دا پتر اے حسین ابن علی دا بیٹا بچ کے جانے نہ پاوے انج کرو یک بارگی نال حملہ کر دیو ادھر تیراں دا می پے جاندا ہے نیزیاں دیاں انیاں سیدھیاں ہو جاندیاں نے انہاں ظالماں کٹھیاں ہو کے جس ویلے حملہ کیتا ہے علی دے لال نو انگنت زخم آ گئے نے اے شہزادہ علی اکبر نو جناب زخمانہ چکنا چور ہو گئے ادھر سواری تو زمین تے تشریف لے آئے نے سواری جناب کلی میدان میں جس ویلے باہر نکلیے ادھر شہزادہ علی اکبر آواز دے نے یا اباتہ ادرکنی یا اباتہ ادرکنی یا اباتہ ادرکنی ابا جی میری مدد فرماؤ مولا حسین تشریف لے آئے نے اجے چند جناب والا ساواں باقی نے مولا حسین آئے سارے کوفی دم دبا کے دوڑ گئے نے مولا حسین نے علی اکبر دے چہرے تو گرد صاف کی تھی پتر دیاں زلفانوں اپنے ہاتھاں دیاں انگلاں نال سواریا آکھیا بیٹا بول دے سہی اکھ کھول ویکھ میں کون آیا وا ویکھ میں کون آیا وا گل تے کر تھوڑی جی اکھ کھولی عرض کیتی ابا جی تسی میرے ابا حسین ہو فرمایا پترا دس کوئی آخری آرزو ہے بول میں علی دلالا رب دی رضا من کے بیٹھا وا مگر نہ اے شائی کوئی نہیں اللہ دی رضا من کے بیٹھا وا پترا دس کوئی آخری آرزو ہوئے آکھے ابا جی آخری آرزو ہے ہن مینوں میری بہن سغرا مدینے بیٹھی یاد آندی ہے ہووے کوئی مینوں سغرا دا پتہ دس دے وے مینوں سغرا دا پتہ دے دے وے شالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ابا جی وعدہ کر کے آیا سا ہمشیر تینوں لے جاواں گا میرے حسین نے انگلاں اٹھائیاں فرمایا لے پترا علی دا لال انہاں انگلیاں دے وچوں ذرا تک لے انہاں انگلیاں وچوں ویکھ لے جدوں انگلیاں دے وچوں شہزادہ علی اکبر نے ویکھیا شہزادے علی اکبر نے ویکھیا حضرت سغرا سارے حجاب مک گئے نے حضرت سیدہ سغرا مدینے بیٹھی اپنے ویر نو یاد بھی کر دیے حسن مسنہ نو کہن دیے انشاءاللہ میرے ویران دی خیر ہوئے میرے ویران دا کوئی صد سنیا نہیں آیا کئی مہینے ہو گئے ویرانوں کے آنو اجے تک ویران دی خبر نہیں آئی اجے تک ویران دا پتہ نہیں آیا سب پردیسی وطنی آئے سب پردیسی وطنی آئے بے تم اکبر موڑ مہارا
وعدہ کر کے امری جایا وے میری لین نہ آیو سارا اللہ اکبر مولا حسین پاک دا شہزادہ اپنی ہمشیر نو ویکھ دے نے اللہ اکبر آخر عرض کیتی ابا جی میری زندگی نے وفا نہیں کیتی تقدیر مہلت دیندی تے ضرور ہمشیر نو لین جاندا ضرور بہن نو ملدا ابا جی جدو جاؤ میری ہمشیر سیدہ سغرا نو جا کے آکھیا جے تیرے ویراں نو تقدیر نے مہلت نہیں دتی تیرے علی اکبر نو اگر مہلت ملدی تے تینوں ضرور آ کے مل جاندا ضرور آ کے لے جاندا آؤ عزیزان گرامی پھر میرے مولا حسین نے جس ویلے ایک ایک کر کے ٹر گئے چارے ہن آئی حسین دی باری ایک ایک کر کے ٹر گئے سارے ہن آئی بولو ہن آئی مولا حسین دا وارا آیا آپ نے تیاری کی تھی سیدہ شہربانو عرض کر دیا نے آقا کدی فرمائش نہیں کی تھی اے پتر جے زبان کندے دی منند ہو گئی ہے سانساں اکھڑن دے قریب نے جاؤ امر سا نہیں تے نہ سہی خولی لائن نہیں تے نہ سہی اگر شمر لائن نہیں تے نہ سہی حرمل بے ایمان نہیں تے نہ سہی انہاں وچوں کوئی ایک تے ہوئے گا جڑا اولاد والا جنوں میرے پتر تے رحم آ جاوے میرے آقا حسین نے فرمایا اے شہربانو آنکھیں تے تمام حجت پوری کرانا پر انہاں نو رحم آنا ہوندا تے میرے اونو محمد تے آ جاندا رحم آنا ہوندا میرے عباس تے آ جاندا ہم شکل رسول تے آ جاندا اے بے ایمان تو اللہ کسے نو رحم نہ آئے گا جس ویلے شہزادے نو اٹھایا میرے امام نے لے کے چلے مورخ نے تے لکھیا ہے لیکن عشق حسین وچ ڈب کے ویکھیے تے گل کوئی اور نظر آوندی ہے جویں بابے رضوی صاحب فرماتے سن وچوں گل کوئی اور وچ کوئی گل اور وہ گل کی سی مولا حسین نے فرمایا جڑے چل کے جا سکتے سن جا کے جانا دے دیتیاں نے آپ پتر تمہیں حیدر قرار دا پوتا ہے تو چل کے نہیں جا سکدا آ علی دا لال تینوں ہتھاں تے اٹھا کے لے جاندا ہے تاکہ تمہیں مصطفیٰ دی بارگاہ چاک سکے کمری والیا تیرے دین تو فدا ہو گیا قربان ہو کے آیا ماں اللہ اکبر حضرت جناب سیدہ شہربان عرض کر دیا نے آقا شہزادے نو ذرا لپیٹ لو ادھر لوماں دے تھپیڑے نے گرم لوماں پیاں چل دیاں جے میرے پتر نو گرم لوماں دے تھپیڑے نقصان نہ دین اے میرے بیٹے نو لپیٹ لو تقدیر کہہ رہی ہے نی شہربانو اے کنوں لکان دا کہہ رہی ہے تھوڑی دیر تو بعد مولا علی کو لو اے بھی جناب جا کے مولا علی دے ہتھوں جامے کوثر پین والے اے بھی اپنے محمد رسول اللہ دی بارگاہ جان والا وے ادھر مولا حسین میدان کارزار دے اندر چلے میرے حسین جس ویلے چلے نے مسلمان بھائیو اولاد والے ہو ذرا ویکھو اپنے بچیاں دی محبت وچ ڈبن والے ہو جدو علی دلال میدان کربلا چ اپنے آخری بیٹے نو چھوٹے بیٹے نو لے کے چلے نے اللہ اکبر حوراں دیاں چیخاں نکل گئیاں آسمان رو پہ آوے ادھر حرمل بے ایمان ٹولا کہندا ہے امر سعد بولیا ہن حسین دا کوئی بھی نہیں رہا ہن حسین دا باقی کوئی نہیں رہا ہن حسین صلح کرن واسطے آ رہے آوے اگر یزید دی بیعت تے گل کرے تے صلح کران گے اگر یزید دی بیعت تے گل نہ کرے قرآن نو چھلوی کر دے آجے قرآن تے تیر برسا دے آجے اللہ اللہ جس ویلے قریب گئے آکھیا حسین ابن علی قرآن لے کے آیا میں فرمایا نہیں نہیں میں قرآن لے کے نہیں آیا اے میں اپنا بیٹا علی اصغر لے کے آیا ہوں اپنا پتر علی اصغر لے کے آیا ہوں ہے کوئی اولاد والا میں وعدہ کرنا ہوں جڑا آج میرے پتر نو پانی پلائے گا کل حسین حوض کوثر دا جام انہوں پلائے گا ادھر عمر سعد بول اٹھیا آکھن لگا حرملا اے حسین دا پتر بھی جانے نہ پاوے اس شکی القلب ظالم نے جانورانو مارن والا تیر کمان وچ رکھیا جڑے ویلے تیر کمان وچ رکھ کے حرمل بے ایمان تیرے ہاتھ شل ہو جاندے تیرے ہاتھ ٹوٹ جاندے حرمل نے جس ویلے تیر دا نشانہ ماریا میرے حسین دی
گود دے اندر علی اصغر دے حلق دے اندر آ کے نشانہ فٹ ہویا آر پار تیر ہو گیا میرے حسین نے آسمان وال نظر اٹھائی عرض کی تھی یا رب العالمین جو تیری رضا ہے او مقصد حسین دائے اللہ فرمائے یا اللہ جو رضا تیری میرا مقصد ہے ادھر مولا حسین نے ان کر کے حرمل والوے کیا فرمایا جائے حرملہ ظالمہ بیمانہ جائے حرملہ ظالمہ بیمانہ کیا مارے آئی تیر صغیر تائیں روندے خیمے اول حسین مڑ پہ نالے حلق دی کھچ دے نے تیر تائیں میرے مولا حسین جس ویلے خیمیاں دے اندر تشریف لے آئے نے ادھر کی ویکھیا سیدہ شہربانو خوش ہو رہی نے میرے پتر نو پانی مل گیا وے حضرت سیدہ سکینہ خوش ہو رہی نے میرا ویر پانی پی آیا وے کیونکہ ویر ہلدا نہیں پیا حرکت کوئی نہیں بڑے آرام نال میرے بابا لے کے پیوں دے جدو لے آ کے خیمے دے اندر رکھیا عرض کی تھی سرتاج من پانی مل گیا وے میرے حسین نے فرمایا ہاں شہربانو اس میرے شہزادے نے نہ ظالمہ کو پانی نہیں پیتا جا کے میرے نانے محمد رسول اللہ کو پیتا ہے میرے نانے کو میرے بابا علی کو جا کے پانی پیتا ہے عزیزان گرامی ادھر ننی جی قبر کھود کے آپ حضرت علی اصغر نو آپ دفنا دیتا لیو مال کا کچھ نہیں رکھیا میں دامن چاڑ حسین بخا دیتا ان سارے جدو ٹر گئے میرے مولا حسین جس ویلے تیاری فرمائی سواری تے سوار ہون لگے بڑے اختصار دے نال چند منٹاں چ اپنی گفتگو نو سمیٹنا وا ہن جس ویلے سواری تے سوار ہون لگے تے میرے حسین دی بیٹی سیدہ سکینہ آ گئی آ کے عرض کیتی بابا مینوں پتہ ہے کدھر جا رہے ہو آج صبح تو لے کے اس رستے تے جڑا گیا واپس نہیں آیا بابا میں پوچھنا چاہنی ہاں لوگ یتیم کنوں آکھدے نے فرمایا بیٹی یاد رکھ لے چند لمحات تو بعد لوگ تینوں بھی یتیم آکھن گے مولا حسین نے فرمایا فضا آ جا میری بیٹی نو اٹھا کے لے جا سیدہ حضرت جناب سکینہ نو اٹھایا تے لے کے چلیاں سواری تے سوار ہون لگے میرے مولا حسین ایک خیال نے آ کے تڑپا دیتا کہ جدوں معراج نبی نو ہویا جدوں معراج نبی نو ہویا جبریل براق تھمایا جد علی والخیبر چلے نبی پاک نے آپ چڑھایا اجنا ریا کوئی چاڑن والا اے جدوار حسین دا آیا خیمیوں نکلی بی بی زینب برکا منہ تے پایا پکڑ لگام سواری دی آنکھے لے چڑھ امڑی دیا جایا مولا حسین گئے میدان کارزار دا نقشہ بدل گیا کوفی لا یوفی سمجھ گئے کہ اے جنگ جڑی ہے بالکل ساڑی شکست دا سسٹم سامنے آ چکے آئے ساڑے جو کوئی بچ نہ پائے گا آخر کر امر ساد بول اٹھے آکھے آئے حسین ابن علی جے یاد رکھ لو انہ دا تے کردہ کوئی فرد بچہ ہو دینا لڑنا آسان نہیں یہ تے حسین ابن علی خود آ گئے نے میدان دے اندر یاد رکھو یک بارگی نہ حملہ کرو ادھر تیران دا می پہندہ پہ ہے نیزیاں دی آنیاں سدیاں ہو گئیاں اللہ اکبر حملے ہو رہے نے شہزادہ رسول حضرت امام حسین علیہ السلام تے ادھر حملے ہو رہے نے
ادھر حملے ہو رہے ہیں نیزیاں دے منہ سیدھے ہو گئے تلواراں بجلی دی طرح گرجدیاں پیاں نے ادھر جناب والا تیر چلدے پے نے اے نیزا ایک نے ماریا وچ سینے نیزا ایک نے ماریا وچ سینے تجھے تیراں دمی برسان لگ پے ہتھی نیزا ایک نے ماریا وچ سینے تجھے تیراں دمی برسان لگ پے والکعبے دے سجدے کرن والے ہتھی اپنے کعبہ ٹھون لگ پے میرے مولا حسین جس ویلے زخماں نال چکنا چور ہو گئے اللہ اکبر یزیدی کتے کھڑے ہوئے نے میرے مولا حسین دے قریب آ کے شمر لائن کھڑا ہو گیا آپ نے فرمایا اے ظالماں اوے ڈبیا کتیا مینوں پتہ ہے تو ہی مینوں شہید کرنے والا ہے کیوں میرے نبی نے نشانی تیری پہلا بیان کی تھی اوے دس دے صحیح پھر آپ نے کہنج کر کے گریبان تو کپڑا تے پیشاں کر جدو کپڑا پیشاں کیتا نشان ویکھ کے مولا حسین فرمایا میرے نانے نے بچپن چ فرما دیتا سی مینوں تیرے سینے تے ایس قسم دا نشان ہوئے گا پترا تیرے خون نال او ہاتھ رنگین کرے گا فرمایا ظالماں دس ویلا کیڑا ہے آکھیا جی وقت جمعہ المبارک دا آپ نے فرمایا ظالماں پیچھے ہٹ جا پیچھے ہٹ جا نانے دی دتی اذان دی اولاد تے رکھ لین دے میرے مولا حسین نے نماز انج کر کے جڑے نماز شروع کی تھی تیمم کی نماز شروع کی تھی تپ دے صحرا نماز شروع کی تھی میرے مولا حسین سر سجدے وچ رکھے آوے ظالم اگے بڑھیا ظلم دا خنجر چلا دیتا وے انا للہ و انا الیہ راجعون میرے مولا حسین شہید ہو گئے سرطن تو جدا کر دیتا گیا وے جدو سرطن تو جدا کر دیتا گیا خولی لین اگے بڑھ کے نیزے دی نوک دے سرے حسین نو چڑھا لے گئے جدو سرے حسین نو نیزے دی نوک دے چڑھایا گیا اور نیزے دی نوک دے میرے آقا دا سر اللہ دا قرآن پہ پڑھ دا ایڈا سخی حسین نیزے تے چڑھ کے بولو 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 نیزے تے چڑھ کے نیزے تے چڑھ کے کہ پھر سارے مل کے آ دیو نیزے تے چڑھ کے قرآن سنایا حسین نے نیزے تے چڑھ کے قرآن سنایا نیزے تے چڑھ کے قرآن سنایا حسین نے کتنا بلند مقام ہے پایا حسین نے کتنا بلند مقام ہے اسلام زندہ کر کے بخایا بھئی اللہ سب دیاں نسلانو آباد